تسی سناؤ۔ اچھا، ماشاءاللہ۔ کداں آ رہے ہو واپس؟ اللہ پاک دے احسان نے، خیریت ہے۔ انشاءاللہ دساں گے، دساں گے تہانوں۔ اچھا۔ انفارم کراں گے۔ مارچ چ نہ آندے پئے، اپریل؟ کوئی ہے اج؟ میں جنوری چ آنا سی تے میں پروگرام کینسل کر کے فیر پکے آن دا ارادہ بنا لیا نا، اوتھے ہی آواں گے ہن پکا۔ ٹکٹ وی پیا، چھٹی پئی، ہر چیز پئی، لیکن پکے ہی آساں انشاءاللہ۔ 12 سال، بڑا عرصہ ہو گیا، 12 سال۔ بہت ٹائم ہو گیا، 12 سال۔ بڑا بحرین نوں لٹ لے ہن بس۔ ویہدے پئے او۔ بحرین نوں تاں لٹی پئے آں۔ بحرین ساڈی جوانی کھا گیا تے اجے بحرین نوں نہ لٹیے۔ 21، 22 سال دی عمر وچ آیا سے۔ تے ہن 34، 35 سال ہو گئے۔ صحیح۔ اچھا۔ ایہہ سال دے آخر اگلے دن گل ہوئی ہے میاں صاحب نال، حمید حسرت نال۔ ہاں جی۔ چھٹی سال توں بعد آوندا ہے، تے مینوں تاں ہن کوئی 2 سال ہون والے نیں۔ نہیں، نہیں، میں آکھیا سال دے اینڈ تے آمسو۔ 2 سال۔ نہیں، جون جولائی چ انشاءاللہ آواں گے۔ صحیح۔ حسرت کی آہدا ہن؟ حمید حسرت نال گل ہوئی ہے، تہاڈا ہی ذکر کردا سی، دسدا ہی، ساریاں نوں اوہ جاندا شاندا ہے۔ ہاں۔ میرے بارے کی آہدا؟ اچھا، مینوں آہدا ہی اپنے اوتھے، اوہ بس کہ، بس سانوں پتہ ہے نا، اساں جھنگ والیاں نوں کوئی چنگا جاندا ہی نہیں نا۔ میں استاد اقبال اپنا جیہڑا میرا استاد ہے، انہاں دے نال رابطہ کیتا نا، تے انہاں نوں دسیا، اوہ تے بند شند کوئی نہیں کسے کم دے، کچے بند سن تے مینوں سنائے سن۔ مینوں آہدا کہ اس دا کوئی جیہڑا نا، استاد تینوں کی کورس سکھایا؟ میں کہ بند سنا، اس تے ہر بند کچا بند آہی۔ ساڈا چلو ایہہ کہ ایہہ جیہڑے میں تہانوں بند سینڈ کیتے نا، اج توں 10، 10 سال پرانے بند ہن، مہر صاحب۔ جی۔ اچھا، چلو وزن دے تاں ہن نا۔ چلو اگلی گل ایہہ کہ میں نویں نہیں لکھے، میں اردو وچ کتاب لکھ دتی کجھ، اس دے وچ پنجابی شعر و شاعری۔ باقی مہر صاحب، جھنگ والیاں دی مٹی بھاری ہے، تے اراں پراں وت تہانوں پتہ ہے۔ ہاں۔ ایہہ بڑے تہاڈے ماشاءاللہ ایتھے سارے ہے، خوشاب، جوہرآباد والے سارے جاندے شاندے تہانوں، ایویں تے مہر صاحب۔ السلام علیکم جی، مہر صاحب۔ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک؟ الحمدللہ جی۔ اچھا۔ مینوں آہدیاں نوں توں کوئی گلوکار، توں کوئی گیت شیت ریلیز کرانا یا کوئی کیسٹ شیسٹ اگے پچھے تے دس سی پی کو۔ اوہ میری پوسٹ ہی انہاں ہی بنائی ہے جیہڑی میں تہانوں سینڈ کیتی سی۔ ہاں، میں کہ دراصل، ہاں، مینوں کوئی اس لائن دا اتنا زیادہ شوق نہیں۔ میں چاہنا کہ صوفیانہ شاعری اور قوالی، اس طرح دی لائن وچ میں زیادہ تر، چلو کوئی حقیقی بند ہو گیا تے چلو۔ جی ہاں۔ ایہہ نال کون بیٹھے نیں تہاڈے؟ دوست ہن پنڈ دے۔ اچھا، اچھا۔ صحیح ہو گیا۔ تے اس دے وچ کوئی ہور بندہ ایڈ کرنا ہووے تاں کی سسٹم ہے؟ جسی بھائی۔ ایڈ کرن والا لنک سینڈ کیتا ہے نا، اس لنک تے کلک کر کے وچ آنا۔ جیہڑا لنک تہاڈے ول گیا ہے نا، جی، جی۔ اس تے کلک کر کے آویں۔ اس لنک دے اُتے کلک کر کے تے آ سکدا۔ اچھا، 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 صحیح ہو گیا۔ جیویں تسی آئے ہو، ایویں دوئے ہی آ سکدے ہن۔ صحیح ہو گیا۔ تہاڈا ماشاءاللہ گیت بڑا زبردست ہے، ڈھول بلوچا۔ اور اوہ اگلا کیندا گیت ہے جیہڑا اوہ اکھیں کھاڈی والا، اکھیں نال چمدا کھاڈی والا تل، کس طرح کر کے اوہدے تے فقرے ہن، اوہ بڑے زبردست ہن۔ ہاں، اوہ دانش شاہی لڑکا فوت ہو گیا اس دا۔ دانش، شاہ محمود دانش ہے۔ ہاں۔ ہاں، دانش، دانش۔ سلاں علی میں مشاعرے پڑھے ہن، دو مشاعرے۔ 2001-2 دی گل آہی ہے۔ 3-4 دی۔ ہاشمی، اتھے منصور خان کریندا ہوندا مشاعرہ۔ ہاشمی، رب نواز ہاشمی آیا، رحمان صحرائی آہی، صاحبزادہ مشتاق آہی، درد آہی، عاقب آہی، اس طرح دے شاعر آئے ہن۔ میں کاوش لڑکا، اس نوں ہرایا، ایہہ حیات بھٹی ہے، حیات دا شاگرد آہی اوہ، کاوش۔ مقابلہ ساڈا، اساں ینگ آسے نا، ساڈا اک چھوٹے لیول جس طرح لڑکے ہوندے نیں۔ ہاں۔ اچھا، مہر صاحب، بند تاں سنا دیو۔ تکلیف گوارا نوں کر سکدا، میں منیا مغل مزاج ایں۔ مغل مزاج۔ مجبور ایں کجھ حالات دے ہتھ چوں تے کجھ دشمناں دے محتاج ایں۔ واہ بھائی، واہ بھائی، واہ بھائی۔ تینوں ٹھگ نہیں آکھنا جو میرا سجن نوں۔ میری سنگت دا بھرم تے لاج ایں۔ میتھوں ڈھل گئے بخت دی جھلکی ہیں، میتھوں کھس گئی شاہی دا تاج۔ اوئے ہوئے ہوئے، میتھوں ڈھل گئی بخت دی جھلکی ہیں، میتھوں کھس گئی شاہی دا تاج۔ میتھوں کھس گئی شاہی۔ کیا بات، کیا بات۔ کیا بات ہے کہ آون دی سانوں، انشاءاللہ جیہڑا نا کوئی سسٹم کراں گے، کوئی ٹی وی تے کوئی جیہڑا نا صفدر بس سیم امجد نوں کوئی ذلیل کردا ہے۔ جی ہاں۔ جی، چناب رنگ 164 والے چوہدری امجد یعقوب صاحب، مہربانی جی، لائیو سٹریمنگ ویکھن دی، شکریہ جی۔ اپنا ایہہ دسو بھئی، اوہ کون جیہڑا کون ویکھ رہیا لائیو سٹریمنگ ساڈی؟ ہن پہلا بندہ آیا، ہالی شروع ہوئی۔ اپنا دسو بھائی۔ اچھا، اوہ یوٹیوب تے ہی لائیو چل رہیا؟ ہاں، یوٹیوب تے لائیو چلدا پیا۔ اچھا، اچھا۔ جی، جی، حکم، حکم۔ اوہ میاں حمید حسرت یا میری گل کیویں چھڑی تے کی آہدا میرے بارے؟ اوہ پرائیویٹ کرن دی ہوندی اے مہر صاحب، ہن لائیو تاں نہیں ساریاں کریندیاں۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح۔ سلام دعا ہوئی، حال احوال لیا، خیر خیریت پچھی۔ ہاں جی۔ جاندے ہن اوہ ساریاں نوں، عاقب ستیانوی نوں، تہانوں، باقی اچھے لفظاں نال یاد کیتا نے۔ اونج میں آکھیا ساڈے جیہڑے جھنگ دے شعراء حضرات نے، میرے نال اوہدی ملاقات کردے ہو؟ میرے نال ملاقات تاں کائی نہیں، اوہ فون تے ہی گل ہوندی رہندی ہے۔ اچھا، واٹس ایپ نمبر ہے انہاں دا چلدا، کدی انشاءاللہ کانفرنس لا کے گپ شپ ماراں گے۔ اج کل اتھاں ہی نے نیشنلٹی مل گئیاں نے اور جیہڑا نا اتھے ہی ہوندے نے نیشنلٹی۔ عاقب نے تو میرے خیال ہے، عاقب نے اوہدے کول کوئی پیسے پوسے لے لئے ہن تے مڑ واپس کے نہ دتے۔ ہاں، کوئی اس طرح دی گل وی ہے۔ کوئی جو باٹا پروڈکشن والا لے گیا ہے اوہدے پیسے۔ کوئی دسیندا پیا کوئی جیہڑا نا۔ ایہہ ہن ساڈی سٹریمنگ ادھر ہی آ رہی ہے، یوٹیوب تے لائیو ہی آ رہی؟ ہاں، آ رہی ہے، کی ہے؟ اساں کسے نال منجی لاونی ہے بھلا؟ نہیں، نہیں، اونج اک ہوندا ہے نا، کسے the privacy ہوندی ہے نا، فیر اوہ اچھی گل نہیں، کسے دی پگڑی نہیں نا اچھالنی چاہیدی۔ کوئی رولا ہی نہیں۔ اچھا۔ پنجابی زبان نوں اجاگر کرن واسطے، چونکہ اک پلیٹ فارم ہے، تاں اساں پنجابی زبان واسطے جو وی گل بات ہے۔ ایہنوں اویندا نہیں پیا۔ ہاں جی۔ جیہڑا تینوں اس لنک گھلیا ہے، اوہنوں کروم وچ کھول۔ ایتھوں کروم کا، ایتھوں گوگل کروم نہیں ہوندا؟ اوہدے وچ۔ اکاؤنٹ ہے نہیں، کروم براؤزر ہے۔ کروم نہیں ہوندا، کروم براؤزر ہو۔ اتھوں جا کے کھول، ایتھوں کاپی کر کے اتھے جا کے پیسٹ چا کر لنک۔ ٹھیک ہو گیا۔ اچھا، آصف بھائی، کوئی سناؤ دوہڑا شوہڑا۔ تسیں سانوں چونکہ اک اچانک دعوت دے دتی، کوئی تیاری تاں ہے کوئی نہ، چلو کوئی اک ادھ بند تہانوں سنا دینے آں۔ ہاں۔ کہ بند ہے کہ اوہ بند جیہڑا تسیں پہلے پڑھایا، اوہدا کی بند ہا ابتدا سی کہ ڈھلے جدن پچھاویں بختاں دے سجناں دے۔ اصل وچ اوہ تسیں ایہہ اج توں 12 سال پرانے بند ہن، اور جیہڑی تسیں کریکشن کیتی سی بالکل زبردست کیتی ہے۔ تے چونکہ اس وقت میری اک عمر وی اتنی نہ ہئی اس وقت جیہڑے میں لکھے۔ تے تہانوں میں اپنی زندگی دا پہلا بند سناواں۔ جی۔ کہ آئی غربت لگدے کنڈ کر گئے، سنگ توڑ نبھیندا کوئی نہیں۔ ہائے۔ آئی غربت لگدے کنڈ کر گئے، سنگ توڑ نبھیندا کوئی نہیں۔ لج پالی ٹر گئی دنیا توں، تائیں قدر کریندا کوئی نہیں۔ واہ جی واہ۔ تے ہتھوں کاسے آس تے چائی ودنے، خیرات وی پیندا کوئی نہیں۔ واہ قسمت ہے مہر آصف دی، سجن بنیندا کوئی نہیں۔ بہت اچھا۔ تے میرا پہلا بند آہی شاعری the, first بند۔ تے اس توں بعد میری شاعری، اک میں بغیر نقطے توں بند لکھیا، شاید مینوں یاد ہووے تے میں سنا دیواں کہ اکا آس اداس اے، کے ہوسی ساڈے کملے دل دا حال اے۔ ہمدرد اساڈا کوئی کوئی ہے، گئی ہو کا ڈھول کمال اے۔ واہ جی واہ۔ سارے مل گئے لگدے مہر کولوں، سرے آ گئے ساڈے کال اے۔ دھکے در در لے کے واہ مالک، ملے راہ کملے کئی سال اے۔ بغیر نقطے۔ واہ جی واہ۔ ہیلو۔ فیس بک لائیو جاندی پئی، یوٹیوب تے۔ جی مہر صاحب، کوئی تسی سنا دیو۔ میں تاں اگے 8 توں 9 تائیں سٹریمنگ کیتی ہے، ہن تھکا بیٹھا، گلا ہی نہیں کم کریندا پیا۔ گھنٹہ سنایا لوکاں نوں، ہن توں سناونا۔ اچھا، صحیح۔ ایہہ چینل ہے جی چناب رنگ 164۔ آصف صاحب، چناب رنگ 164 چینل ہے جی، میرے عزیز دا، اتھوں میرے پنڈ دا لڑکا ہے چوہدری امجد یعقوب۔ اوہ تہانوں ڈھگ ساری داد دے رہے ہیں۔ جزاک اللہ، جزاک اللہ، بہت مہربانی جناب، شکریہ۔ اج تاں مینوں بغیر تیاری توں مہر صاحب ہوراں انوائٹ کر دتا۔ ہاں، 164 جیہڑا ہے نا، ایہہ میرے پنڈ the number ہے تے لڑکا ہے میرے پنڈ دا۔ چناب رنگ 164 the channel ہے، اینوں سبسکرائب وی کر دینا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، ضرور، ضرور، انشاءاللہ۔ آ گئے انہاں دے کمنٹس آ گئے۔ جزاک اللہ، thank you, thank you بھائی جان، شکریہ۔ میری دراصل جیہڑی شاعری اج کل ہے نا، کیونکہ ایہہ چیز آندیاں جدوں تائیں لوگ لائک کرن، اس چیز دے خواہشمند لوگ ہون، محفل ہووے، سارا کجھ۔ اتھے میں دو انٹرنیشنل مشاعرے پڑھے نا، سعودی عرب، انڈیا، دبئی، بحرین اور مختلف ملکاں توں آئے ہوئے لوگ ہن۔ یوٹیوب تے ہن اوہ لنک وغیرہ سارا کجھ، ویڈیوز۔ جی۔ لیکن اتھے جی، محبوب حسین، شکریہ جناب، مہربانی، تشریف آوری دا شکریہ۔ اچھا جی۔ مسعود صاحب اک دفعہ آئے ہن ساڈے ہوندیاں، اور اس توں پہلے بعد وچ خالد شریف صاحب آئے ہن، جنہاں لکھیا کہ وہ بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی۔ ہاں۔ تاں اتھے میں کچھ عرصہ رہیا اس کمیونٹی دا ممبر شمبر رہیا، تے بعد وچ چونکہ اردو کمیونٹی آہی، پنجابی نہ آہی، تے مینوں اردو دا اتنا شوق نہ، لیکن ہن میں انشاءاللہ اردو اور پنجابی دوویں لکھ رہیا۔ اچھا۔ ماشاءاللہ، محبوب حسن، ویری نائس، thank you. دو ترے بندے تاں ہیں۔ لنک بھیج دیا ہووے جیہڑے آ سکدے نیں۔ میں تاں لوکاں دے نام بالکل کیتے نیں، تساں انہاں نوں ویکھ کے جا سکدے۔ بند اے مہر صاحب کہ ساری زندگی وچ اس نوں یاد کریندا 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 اک دن ٹر گیا، چل بسیا۔ شعراء دے ہوندے تخیل ہن۔ اچھا، اس دا محبوب جس لے اس دے لاش نوں کندھا دیندا ہے نا، تے پھر دو چار قدم چل کے اس دا اوہ کندھا تبدیل کیتوس، آواز آیا کہ ساری زندگی بھار جدائیاں دے میرے کولوں یار چوائے نی۔ تے رکھی رب محفوظ امان میری، مینوں روگ ہجر دے لائے نی۔ تے چوکھا بھارا ای تابوت میرا، مہر آصف لوک ہسائے نی، او جھٹ چاوݨی پئی او لاش میری، کیوں موڈھے آ پرتائے نی۔ واہ، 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 بہت اچھے۔ 12 سال پرانے بند ہن، میں اج تیاری اچ کوئی نہ ہے۔ تے اک قطعہ ہے جس تے ہاشمی صاحب مینوں چیلنج کیتا، اس آکھیا کدی، اس مینوں اک ٹائم دتا کہ 15 منٹاں دے وچ نا اے اک سطر پوری کر دے، تے میں قلم پھدیا تے دستی پوری کر کے دے چھڈی، اج 10، 12 سال پہلے۔ اچھا، اچھا۔ اوہ ہئی، زلفاں کھلیاں، چن دا ٹکڑا زمین تے ٹردا تھرا تھرا کے۔ واہ واہ۔ نیر واہندے ڈکیندے نس پئے، کہیں نوں ویہدا نجھا نجھا کے۔ تے نیڑے آیا، میں چا پچھیا، مہر آصف کائیں روائے ای، مار کے ڈھا زمین تے ڈھٹھا، رات دھم گئی جگا جگا۔ بہت اچھے، بہت اچھے جی۔ گلفام حیدر، شکریہ جناب۔ سٹریم یارڈ تے ہم۔ مہر صاحب، تہاڈے شاگرد تاں بہت سارے ہن، میں کافی اک دفعہ لسٹ تہاڈی لمبی سنی۔ جی ہاں۔ فہرست کافی ساری۔ اور جیہڑے تہاڈے نامور شعراء شاگرد نے، اوہ کیہڑے کیہڑے نے مہر صاحب؟ ایہہ ساریاں توں زیادہ ایہو عاقب ہی ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، کیا بات ہے، ہاں جی۔ صحیح۔ مہر صاحب، پنجابی نوں باقاعدہ طور تے پروموٹ کرنا چاہیدا ہے، کیونکہ اج کل لوگ پنجابی ادب توں بہت دور چلے گئے نے۔ صوفیانہ شاعری اور کتاب دے رنگ وچ کچھ اپنے جیہڑا نا تساں اکٹھے کرو، تہاڈی کتاب لے کے آویے، تقریب کرائیے تہاڈی کتاب دی۔ ہاں جی۔ میں شاعر ہی تاں پورڑا جیہا ہاں نا۔ میرے تاں میری کتاب دی، ایہہ اعلیٰ ظرفی ہے تہاڈی مہر صاحب کہ تسی ایہہ گل کرن دی، تاں ہور کداہیں نہ جاندی ہوسی۔ امریکہ، کینیڈا، اٹلی، فرانس، جرمنی، ہر کداہیں جاندے نے تہاڈا نام، ماشاءاللہ۔ ایتھے کیہڑا بندہ جیہڑا نہیں جاندا مہر ثمر پروانہ؟ ایہہ تاں محبتاں دوستاں دیاں۔ ایہہ تہاڈی سادگی ہے۔ سادگی ہے تہاڈی۔ بندہ بندہ جاندا۔ چوہدری امجد یعقوب صاحب، ایہہ شاعر جیہڑا نا گھٹ لوکاں جاندا، شاعر نوں دنیا جاندی ہے۔ فی الحال بحرین، 12 سال توں بحرین اوتھے ملازمت کردے ہن، سرکاری ملازمت۔ کیہڑے محکمے مہر آصف صاحب؟ ایہہ ڈیفنس ہے مہر صاحب۔ ڈیفنس۔ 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 ہاں جی۔ تو تے اپنے بڑے مہربان ہو جی۔ شکریہ مہر صاحب، مہربانی، جزاک اللہ، خوش رہو۔ اچھا۔ تے اوہ اللہ بخش چانن صاحب اج کوئی نہیں آئے۔ بڑے مزاحیہ نے۔ چانن کوئی نہیں آیا، دسیا کوئی نہیں، اسی اج بیٹھے ہاں ایک دوست دی بیٹھک وچ۔ اچھا، اچھا، اچھا۔ وس وس بدل فلک دیا رل وسیے، توں تھکنا یا میں تھکنا، رخ مٹیالا جھکھڑاں کیتا ہے، وس توں سنگ رل وسنا۔ اور دھپ نکلی دھنک تیری ست رنگی، لائے ہک رنگ میں وی دسنا۔ دیوے سیک بھڑک بھا جے بھڑکے تاں کھل عاشق ہسنا۔ Thank you, thank you جناب رنگ والے۔ سجاد کتی دا پت جلدی۔ تہاڈے کول تاں 10:15 ہو گئے سن مہر صاحب، ساڈے کول 8:15۔ جی، آ گیا، 11:45 منٹ۔ جی۔ اردو دی تاں پرمیشن کوئی نہیں، کیونکہ پنجابی ادب دا اک چینل چل رہیا اور پنجابی دیاں گلاں ہو رہیاں نا۔ جی۔ اردو دی سانوں سمجھ کائی نہیں آندی، اسی آئے 10ویں چ اللہ کیتا تے 10ویں چ فیل ہو گیا۔ ایہہ تاں جے فیل آئے تے اتنے مشہور ہو، جے پاس ہوندے آئے تاں کی کروا پتہ نہیں۔ ہاں۔ اچھا، فیل ہو تاں پورے پاکستان چھوڑ کتھوں کتھوں تائیں تہاڈی شہرت ہے، اگر پاس ہوا تاں پتہ نہیں کتھے ہوا۔ تساں کیہڑا فیر سانوں لفٹ کرانی ہے؟ اچھا، چوہدری امجد یعقوب صاحب، وچ آ جاؤ۔ لنک تے کلک کر کے سٹریم دے وچ آ جاؤ۔ ایہہ نال والے بھائی ہوراں کوئی نہیں، کوئی بند شند انہاں نوں آندا جیہڑے نال بیٹھے نیں۔ ایہہ آپ ہی بند ہن۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، تہاڈا پیج ماشاءاللہ کافی ودھ رہیا ہے۔ ہن تہاڈی انکم سٹارٹ ہونی ہوسی آہستہ آہستہ۔ 1000 سبسکرائبر تاں نکل گیا، اگے نکل گیا کافی سارا، 1.62 میرے خیال کے آئے۔ کوئی آمدن شامدن شروع ہو رہی، کوئی نہیں ہو رہی؟ پروموٹ کیتا نے؟ مونیٹائز نہیں ہویا؟ نہیں، کوئی نہیں ہویا۔ ہالی کیمرہ کوٹھیاں مکان پانی لا رہے ہیں۔ او کیمرہ توں ہلایا ہونا تے تاں ویڈیو چنگیاں بندیاں تے تاں ایہہ جناب عالی مونیٹائز ہونا ہے، کدے ہالی تائیں ہویا ہی کوئی نہیں۔ ہالی ٹائم ہی نہیں پورا ہویا۔ ہاں، تے مونیٹائز کرو، کیمرے ہی کیمرے۔ اتھے جیہڑے ٹیکس لگدے نیں، اک توں دوسرا موبائل نہیں لے کے آ سکیندا، اک تے ہی ٹیکس۔ اتھوں کوئی لساں پاکستان وچ چنگا جیہا۔ ایہہ جیہڑا دیا لایا ہے، حمید حسرت جیہا اتھوں کوئی لکا کے۔ حمید حسرت اتھوں نہیں لے کے آیا؟ اسے تے لکا لیا۔ نہیں، اوہ اتھوں لے کے بحرین کیوں آیا؟ اوہ تاں انج ہے نا، انہاں تاں اپنی اوہ پروڈکشن وغیرہ دو میرے خیال بنائیاں نیں، تے اوہ اس واسطے لے کے گیا اسے۔ سوال اک ہور کرو کمل۔ ایہہ جیہڑا گروپ تے چنیوٹ والا بار بار کہندا، اینوں وچ پیسٹ کرو نا، میرے سٹریم یارڈ تے جوائن کرو۔ پروڈکشن بناؤ مہر صاحب تسی خود۔ کوئی نہ کوئی سسٹم سیٹ نہیں تے ایہہ پروڈکشن نہیں، کی ہے؟ ہے تاں صحیح، ایہہ وی ہے۔ چینل چلائیے۔ چینل وی ٹھیک ہے، اچھی گل ہے جی۔ موسم کیسا ہے مہر صاحب اتھے؟ موسم بس رلے ملے دا ہے، اج سردی رہی ہے، بدل شدل آن۔ اچھا۔ کل ہن ویکھو کی ہوندا۔ صحیح ہے۔ جزاک اللہ چناب رنگ والے، چناب رنگ والے۔ Thank you very much. Chenab رنگ، ایہہ کتھے دا ہے لڑکا چناب رنگ والا؟ ایہہ میرے پنڈ دا ہے جی۔ اچھا، تہاڈے پنڈ۔ اگلے دن کوئی تہاڈا انٹرویو لین والی کوئی کڑی آئی ودی آ، کوئی گڈی تے، تے کوئی اگے جناب جی کوئی موچی بیٹھا اسے جتیاں کڈھدا تے اتھے اوہدے کول آ کے راہ شاہ پچھدی ہے تے اس دسیا ایں تے ایہہ سڑک جاندی ہے۔ اوہ میں ویہندا رہیا، بڑا اک انجوائیبل ماحول سی۔ ایہہ کی لکھیا سی؟ انٹرویو، مہر صاحب the interview ہو رہیا اتھے جناب۔ کوئی سہیل وڑائچ نہ آ نکلے کوئی تہاڈے کول۔ ایک دن جیو کے ساتھ۔ شاکر شجاع آبادی کول تاں ونج وڑیا نا۔ کرینے آں، کوئی اوہنوں الینے آں کدوں۔ صحیح۔ شاکر شجاع آبادی صاحب کول تاں ونج وڑیا نا سہیل وڑائچ انٹرویو واسطے۔ اوتھے ونج وڑیا انٹرویو اس دا جناب کرن گیا سی۔ ہاں جی مہر صاحب۔ جی، سنائی جاؤ۔ ڈھونڈی واہ، ایہہ کی لکھیا؟ ایہہ کی لکھدا جی؟ امجد یعقوب، کیوں نہیں آ رہیا توں لائیو؟ اچھا۔ سیشن چل رہا ہے، پریکٹس ہے۔ آ جاؤ، اس پر ہی ملنا ہے۔ تو تساں دودھ نہیں نا پینا؟ اج کل میرے خیال ہے مشاعرے والا سسٹم تے اوہ سب کجھ ختم ہو گیا مہر صاحب۔ مشاعرے بڑے ہوندے نیں جی، وچوں سردی آ بڑی۔ چلتا پھرتا ٹی وی والے جی، ویلکم۔ چلتا پھرتا ٹی وی، ایہہ کون ہے؟ ایہہ اپنا دوست ہے جی۔ اگلے دن تسی دس رہے سو چلتا پھرتا ٹی وی۔ چلتا پھرتا ٹی وی والا منظر بٹ آ، وچ آ جا۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، خوش رہو۔ اچھا، ایہہ تاں کوئی ٹرک the photo لایا ہویا نا، چلتا پھرتا ٹی وی۔ پچھلے دیہاڑے جے سرائیکی تے پنجابی دا جناب جی کافی ٹاکرا شاکرا رہیا سی۔ اقبال ساجد صاحب، امجد، اوہ کی ناں ہے انہاں دا، اپنے دوست تہاڈے؟ اچھا، ٹرک ڈرائیور ہیں۔ وی جناب جی، اوہ سرائیکیاں نال مقابلہ شقابلہ کردے رہے، پنجابی اور سرائیکی۔ اچھا، گل سنی ہے آصف؟ کیہڑی؟ او چلتا پھرتا ٹی وی والے آہدے نا، اسی ٹرک ڈرائیور ہاں۔ ہاں، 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 اسی ٹرک ڈرائیور ہاں جی، ہاں، تھلے آ گئے کمنٹس۔ او جدوں آئے ٹرک ڈرائیور تو چلتا پھرتا ٹی وی ہے نا۔ صحیح، صحیح۔ او ٹرک دا اوہدے لایا نے فوٹو وی۔ چلو، خوش رہن جی۔ اسی ٹرک ڈرائیور۔ اچھا۔ چلتا پھرتا ٹی وی۔ بس جی، رونقاں آباد رہن، شاد رہن۔ انٹرنیٹ نے ویسے کافی سہولتاں پیدا کر دتیاں ہن۔ ہاں جی۔ لوکاں واسطے۔ اور ہن اگے جناب تہاڈا کلام جیہڑے نیں اوہ سنگر گاندے رہن میرے چینل تے، تے اج تسی آپ آ گئے ہو میرے چینل تے۔ کل جناب تہاڈے اتے تھمب نیل لگے ہوئے ہوسی، تے لکھے ہوئے ہوسی، مہر آصف ملاح آف بحرین۔ وے تسی بیٹھے ہوسو۔ مہربانی، مہربانی۔ مہربانی جناب مہر صاحب، thank you. ایہہ تہاڈی شفقت ہے۔ اتھے مچھی میری بندی ہے کہ کائے نہ؟ اوہ تاں انشاءاللہ جے آنے آں نا تے اوہ افتتاح کراں گے، بناواں گے، سیٹ سوٹ کراں گے جگہ۔ اجاں تاں اتھے بہہ کے پوسٹاں ہی بنائی جا رہے آں دکان دیاں۔ ماڈرن فش پوائنٹ دی تساں ڈیمانڈ ہی کر دتی۔ اساں وی خیالی پلاؤ ہی پکاونا ہوندا ہے نا۔ ہاں، انشاءاللہ۔ باتوں باتوں میں تیری بات بتانے لگ جائیں۔ اچھا۔ ہوش میں آئے بھی تو پھر ہوش ٹھکانے لگ۔ عاقب صاحب، جس لے پنجابی شاعری کردے نا تے اس دے وچ اردو دے شعر بولدے نا، بڑے زبردست لگدے نے۔ عاقب۔ بس۔ خود کو کھو کر جب تمہیں یاد کیا، پھر نہیں یاد کہ کتنا یاد کیا۔ مہر صاحب، ہم جہاں بھی جائیں، آپ کی محبتیں ہمارے ساتھ رہتی ہیں۔ جزاک اللہ، thank you, thank you, چلتا پھرتا ٹی وی۔ کوئی آصف، وچ سٹ لا دو چار دوہڑے۔ دوہڑے تاں مہر صاحب مینوں یاد کوئی نہیں، تے کیونکہ اج تساں مینوں ایویں امیڈیٹلی بلا لیا پروگرام دے وچ، اور میں ہن اگے ڈیوٹی تے۔ پریکٹس شو ہے، پریکٹس شو۔ ہاں جی۔ میں آپ بھائی کول ول سکھدا بیٹھا واں بھئی ایہہ کیویں سٹریم یارڈ تے جمیندا ہے، تے وچ میں آکھیا مڑ آصف نوں بلا لینے آں۔ صحیح، صحیح۔ تاں میں کوئی وردی شردی پاونی، ڈیوٹی تیاری کر رہی، تے انشاءاللہ کوئی ٹائم شائم جیہڑا نا سپیشل، فیر کل وی تساں آسو نا؟ میری مرضی۔ ایہہ سانوں احتجاج کرنا پوسی۔ سارے چینلاں نال ملا کے نہ چلدے، فیر کسے دے ٹرک تے بہہ کے احتجاج کرنا پوسی ڈی چوک وچ۔ ٹھیک ہے لالا، وردی پاؤ تسی۔ مڑ انشاءاللہ زندگی وفا کیتی تاں ملاقاتاں ہوندیاں ہی رہسن تے بس چلدے رہسن ٹی وی وی تے۔ ضرور، ضرور۔ چینل وی، لائیو پروگرام وی۔ خوش رکھے۔ خوش رہو۔ جزاک اللہ، سارے ویکھن والیاں دا شکریہ پروگرام تے، بہت مہربانی جناب مہر ثمر بھروانہ صاحب۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ اور جتنے لوگ ساڈا پروگرام ویکھ رہے نیں، اور خاص طور تے مہر ثمر بھروانہ صاحب دی کوشش، اللہ پاک پنجابی زبان نوں، پنجابی ادب نوں ہور فروغ دیوے۔ تے آمین۔ ساڈے خاص طور تے جیہڑے لوگ نیں ہور اگے ودھن۔ شعر و شاعری کرن دا جو مقصد ہے، لوگاں دے وچ اک اویئرنیس پیدا کرنا اور اس چیز نوں، اک سلسلے نوں برقرار رکھنا، کیونکہ موجودہ دور اک نفسا نفسی دا دور ہے، اک ماڈرن لوگ آ گئے نیں، ٹک ٹاک اگے پچھے اس طرح دا ہے، اس چیزاں توں ہٹا کے انہاں محفلاں نوں سجا کے رکھنا اک مہر صاحب دی بڑی کاوش ہے۔ اللہ پاک مہر صاحب خوش رکھے۔ Thank you مہر صاحب، دعاواں چ یاد رکھیا۔ اللہ حافظ، اللہ بیلی۔ تے سانوں ہن اجازت۔ مہربانی جناب، مہربانی۔ Thank you. السلام علیکم ورحمۃ۔ وعلیکم السلام۔ جزاک۔